ماشاء اللہ. بسم اللہ. تکلیف کرو ایک ایک سلوات ہی پڑھ دیا ہوتے دو دو قدم گیا سارے مہربان انجے بیٹھے بیٹھے سارے تکلیف کرو نہیں تو میں اتنے آ بنیا تھا. آواز بیٹا سادہ کرا سادہ آواز کر. ماشاء اللہ. بسم اللہ الرحمن الرحیم. لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ وخلیفته بلا فصل اللہم صلی علی محمد و آل محمد. سنو آذان تو سمجھو حسین زندہ ہے. ملکہ شام تن سلامت رکھے. اخی المعظم جناب آغا علی حسین مالک صحت عطا فرمائے. سعادات دیے محنت خرچ اخراجات دربار بتول وچ قبول ہو. میرے بعد پاکستان دے بہت بڑے ذاکر اپنی مثال آپ ملک علی رضا کھوکھری. اتھے جتنے بھی آتے ہیں بحثیت بانی مجلس سنن دے موڈ چ ہو تو میرا پڑھن تے دل ہے. جبرائیل تطہیر دے دروازے تے آیا زنجیر در ہلایا یعنی کنڈا کھڑکایا اندروں مدھم جی آواز آئی خام خام خام. جواب نہ دے سردار ملائکہ جبرائیل بی بی دیا استبول محمد دی تھی دا گھر جناب آغا علی نے کہا بس جی انتظار نہ کراں میں کسی دے
آہستہ بول محمد دی دھی دا گھر رئیس انبیاء دی منع ہے بھاویں کوئی ہوئے میری دھی دے بوئے تے اچھی آواز نہ کوئی نہ بڑا سلجھا ماحول ہے جبرائیل دے بی بی میں پوچھ سکدا تسی کون ہو میری سینا دی میں انہاں دی دائی ہوں جبرائیل دے انہاں دی دائی ہو کے عرش دے وستیاں تے ایڈرو بی بی آدی میں ذات دی دائی نہیں میں سادات دی دائی ہوں میں ذات دی دائی نہیں میں سادات دی دائی جبرائیل دے میں بھی عام نہیں میں ملائکہ دا رسول ہاں میں اپنی مرضی نال آیا بھی نہیں میں توحید دی مرضی نال میں امیر المومنین نو ملنا ہے توحید دے پیغام دینا بی بی پردے دا اہتمام کرو امیر المومنین نو اطلاع کرو بڑا سلجھا ماحول ہے بی بی پردے دا اہتمام کرو امیر المومنین نو اطلاع کرو میں امام متقیان دا سلام کرنا ہے توحید دے پیغام دے بڑا مزہ آ رہا ہے میں گل کرن دا میں قصیدہ پڑھن لگا قصیدہ پڑھ بی بی پردے دا اہتمام کرو امیر کائنات نو اطلاع کرو میں توحید دے پیغام دینے بڑی بے نیازی نال ملکہ وفا نے فرمایا ٹھہر کے آویں میرے کول وقت نہیں جبرائیل دے بی بی میں واپس تو لگا ویسا تو صاحب اختیار ہیں لیکن میں پوچھ سکتا کہ کس عظیم عبادت وچ مصروف ہیں جو ملائکہ دے رسول نو پیا دی ہیں میرے کول وقت نہیں بکھر والوں رعایت نہیں انصاف ملک علی رضا ستر سن جبرائیل دے میں واپس تو لگا ویسا لیکن میں پوچھ سکتا کس عظیم عبادت وچ مصروف ہیں جو ملائکہ دے رسول نو پیا دی ہیں میرے کول ٹائم نے میری سینا دی جے سر پر پوچھدا ہے اس وقت میں محمد دی دھی دے برتن دھو رہی ہوں تو میری سارا تو وڈی ماشاء ٹھہر کے آم جبرائیل واپس چل کچھ دیر دے بعد پھر زنجیرے در ہلایا کنڈا کھڑکا مدم جی آواز آئی کون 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 ہن سر جھکا کے دے انا خیات الحسنین میں حسنین دے درجی جناب فضا فرمائیں جھٹ پہلے آئے ہیں تے آکھے ہی میں سردار ہوں اے تھوڑے ٹائم انقلاب کیویں آیا جو ہن اسے بوئے تے پیا دے میں انہاں دا درزی ہاں جبرائیل آدا ہے من پک ہو گیا جس بوئے تے میں آیا کھڑا اتھے سرداری نہیں چل دی تابعہ داری چل دی سبحان جبرائیل آدا بی بی میں پوچھ سکنا اے مقام اختیارات کنٹرول تن کی میں ملے تخت جتی دے سپرد کر کے محمد دی دی کنیز بنیے انہاں مدینے والے سیداں تنقید دتا لو جی قصیدہ سننا بالکل سادہ اور مینوں بڑا پسند ہے قصیدہ بہت پسند
انہ مدینے والے سیداں تن کے دتا. جناب فضا نے جڑا جواب دیتا ہے وہ قصیدہ سن پڑھیے جی. بیبی آدی کیتی سائیں میں تھے انج چن گاہ تے ویکھو میں فضا بن گئی. سبحان کیتی سائیں میں تھے انج چن گاہ تے ویکھو میں فضا بن گئی. کیتی سائیں میں تھے انج چن گاہ تے ویکھو میں فضا بن گئی. کیتی سائیں میں تھے انج چن گاہ تے ویکھو میں فضا بن گئی. کیتی سائیں میں تھے انج چن گاہ تے ویکھو میں فضا بن گئی. کیتی سائیں میں تھے انج چن گاہ تے ویکھو میں فضا بن گئی. کیتی سائیں میں تھے انج چن گاہ تے ویکھو میں فضا بن گئی. میری پاک علی دے گھر وچ یا علی میری پاک علی دے گھر وچ بولو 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 نوکری دی جا بن. جبرائیل آدے تے کوئی فخر نہیں تیرے اپنے ہزاراں نوکر ہزاراں نوکرانیاں تے تو آدی علی دے گھر وچ میں نوکری دی جا لب گئی. جناب فضا فرمائند آگا نکی سطر سن ملک علی رضا. جناب فضا فرمائند کائنات دیاں شریف زادیاں میرے مقدر دی ریس کرے سی. میری پاک علی دے گھر وچ نوکری دی بول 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 نوکری دی جا بن گئی. کیویں ریس کرے سن جناب فضا فرما رہن گھر میں بدور کیتا ہے میں تجھا قبول کیتا ہے. گھر میں بدور کیتا ہے میں تجھا قبول کیتا ہے. نہیں میں کوئے محلوں میں میرا جاگ سین مقصوم میں. نہیں جاگ کے بانا بھائی میری قسمت انج بدلی ہے میری قسمت انج بدلی ہے میں سیدہ دی ماں بن گئی. ماشاء ماشاء میری قسمت انج بدلی ہے میں سیداں دی ماں بن. جبرائیل دی بی بی واقعی لجپالی دی انہاں اخیر کر دیتی لیکن معصوم ماحول جو رہی ہیں اس تو علاوہ کوئی ہور عطا کیتا نہیں. میری پاک علی دے گھر وچ بولو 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 نوکری دی جا بن. آخری شیر بن اس تو علاوہ کوئی عطا کیتا ہے مدینے والے سیداں. جناب فضا عالیہ فرما رہن انما دے گھر وچ رہ کے کوئی بدور دے بہ کے انما دے گھر وچ رہ کے کوئی بدور دے بہ کے جدا حسن حسین نو چایا ہے جتھے بہ کے میں انہاں نو کھڈایا ہے. جدا حسن حسین ماشاء بہت سونا سنا نے ملک وفا تو بس دیا. بس جی ایک سطر
ایک سطح تے ایک بین سلوات با جماعت. اذان ہر نبی پہ اولاد فاطمہ کا شام تن کوئی دکھ نہ دے اکبر دا صدقہ آئی تیریاں دھیاں بر کے پا کے ٹردیاں ملکہ شام دی جتی دا صدقہ نہ بن شیعہ نہ آؤ مجلس اسے مذہب نال تیرا تلک جدا تیری حویلی چوتے برکا پا کے نکلے شام دمو کر کے آنکھیں توڑے آپ رول گئی اڑیا بدماشاں دے بالا اور چرول گئی ساری دھیاں نو پردے دار بنا دے ملکہ شام دا شہر مولا جوانی نصیب کرنے ہوے غیر سیدادی ہوے امیر نہ ہوے کہیں غریب دی ہوے شیعہ نہ ہوے کہیں سنی دی ہوے اسے مجلس چا کے آکھے سلا کے لے آؤں اگلے موڑ تے بدماش میری چادر لٹیں کلمہ پڑھ دیا بدماش ہٹاؤ میری چادر بچاؤ
مینو آخسی جعفر یار غیرت دا مسئلہ ہے مجلس روک لے سارے لوگ اٹھی پو سن آخسن یار اگر کوئی ناراضگی ہے تین دے پیو نال اگر کوئی شکوا ہے تین دے براوا سارے علاقے دے فلاں غریب دی دھی اے محمد دا کلمہ پڑھ گئی سارے اٹھیو بدماش ہٹاؤ اندی چادر بچا آغا نکی مینو اجازت دے میں ان مسلمان کولو پوچھا علی دیاں دیاں دا جرم کیڑا کتوں دی مسلمانی ہے چھتیاں دلیاں چا دی گئی ہے مینو چادر دیو پرانے بندے بیٹھے ہو سونا پسند دیو کچھی دے مزاج دا ایک وائن پڑا گھولی شام برباد تھیویں تیریاں ڈاڈیاں سوڑیاں گلیاں اوہ گلیاں دے وچ رل مویاں جڑیاں امن بتونڈیاں پلی پرانی ذاکر دے رنگ شام نگر برباد جیویں تیریاں ڈاڈیاں سوڑیاں گلیاں اوہ گلیاں دے وچ رول مویاں جڑیاں امن ٹردیاں جڑیاں کدی نہ ٹریاں منیاں کھتیاں ڈھلیاں او دربار یزید دا نیڑے آیا ونج فجر دیاں بانگ
ملک علی رضا ایک بند پڑا لگا آغا نکی ایک منٹ میرے پاس ویکو ایک بند پڑھن لگا ادیاں چارے سترہ سننی رومن واسطے منیا کھتی ڈلیا دربار یزید دا نیڑے آیا ونج فجر دیاں بانگ آغا صاحب مولا سید دیوی مولا جی کی دراز کری اللہ تعالی بخش سلامت رکھے چار سترہ ہور سنو بھائی شبیر دے خون دے کول وارس تے جدان شام وچ داخل تھینے او نو لاکھ بدماش سلا کر کے آتنگ بازار چ سلا کر کے آتنگ باز آخری سطر سنائے بھائی پوری زندگی دا روگ ہے پوری زندگی دا او نو لاکھ بدماش سلا کر کے آتنگ باز آخری سطر کوئی بندہ برداشت نہ کرے سی جے کمان راج کے نہیں چایا یو کو سانگ تے چاڑ دے رہنے سننا بھائی ملک علی رضا آخری سطر پہ پڑھدا شامی پیا دن تھوڑا نال عباس دے کے رشتے پوچھ پوچھ کے مار دے شبیر دے خون دے کول وارس جد شام چ داخل تھینے اے نو لاکھ بدماش سلا کر کے آتنگ باز دیکھ کے رشتہ پوچھ پوچھ کے